اوئے ہوئے، بڑیاں بڑیاں خبراں۔ شوقی، ہاں۔ تینوں پورا پنڈ لبھیا، دو جماعتاں پڑھ لیاں تے 24 گھنٹے اخبار نہیں چمبڑیا ہویا۔ اوئے، رسالے دے وچ بڑیاں بڑیاں خبراں آندیاں نوں۔ اوئے چٹکی، او تینوں کیوں نہیں سمجھ آندی؟ او گندے شاگردو آ۔ مڑ مینوں سنا کھاں پڑھ کے۔ آ ویکھ کڈی ڈینجرس خبر آئی پئی سویرے سویرے۔ سنا۔ آ شیخوپورے دے وچ بس الٹ گئی تے پنج بندے تھلے آ گئے۔ کڈی گندی خبر آئی پئی سویرے۔ ہائے، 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 ہائے۔ ہیں؟ اوئے، میں تے جدوں اخبار لیاندی نا شہروں، ہاں جی۔ انج دیاں ہی خبراں آئیاں۔ آ دوجی ویلا۔ لو جی، کھاد جیہڑی آ، او پورے ملک دے وچ شارٹ ہوئی پئی آ۔ ہیں؟ کوئی لگدا پیا کوئی سمجھ؟ مینوں ایہہ دس، کوئی ہے چج دی خبر؟ یار استاد، کوئی پٹرول دی خبر سنا نا، پٹرول توں تاں چڑھیا جاندا۔ اوئے ہوئے، کی خبر توں پچھ لئی اے؟ آ پٹرول دی پنجویں لائن تے لکھی کھلی اے۔ اچھا۔ پٹرول جناب ایس ٹائم 160 روپے ہویا پیا ای۔ تے آہندے تے تھلے ایہہ وی لکھیا ہے کہ جلدی سستا ہو جائے گا، پر کونی۔ ایہہ جدوں 120 ہویا، اودوں وی انہاں کہیا سستا ہو جاسی۔ او جدوں 140 ہویا، اودوں وی انہاں کہیا سستا، مہنگا ہی ہویا۔ او رشتے دی خبر وکھاویں نا، رشتے رشتے۔ ہائے چٹکی، اصل توں گل آ پچھنا چاہنا ایں۔ توں رشتے دی خبر پچھنا چاہنا، بھئی توں مینوں آکھیا سی بھئی رسالہ لے کے آویں ہاں شہروں۔ آپاں رشتے دی خبر لبھ لینے آں۔ ایتھے اک ہوندا اتے اشتہار۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہاں جی۔ اوئے بھلا میں اوئے ہوئے کیوں کیتی؟ اچھا۔ آ سمجھ نہیں پئی آندی، انگلش لکھی، تیرا استادو مائی ایڈا نہیں پڑھیا ہویا۔ ٹھیک ہے؟ کوئی ہور ویکھ لا گیروں، اللہ کرسی پنجابی۔ آ آیا پیا رشتے دا اشتہار۔ سنا۔ لو جی، اپنے شہر ساہیوال دے وچ اک کھل گیا رشتے دا دفتر۔ اچھا۔ اوتھے کوئی ہیگا ای دتو۔ اچھا۔ او کراندا ای رشتے، ایہہ ہر قسم دے سوہنی کڑی تے ذات براتاں ہر قسم دے ویکھدے، پر میں پریشان ہاں۔ کیوں؟ او بھاویں جنے مرضی دفتر کھول لوے۔ اچھا۔ آ تیرے جیہا گٹھ مٹیا، ایہہ کدے وی نہیں رشتہ لبھ سکدا کہ ہر طرح دا انہاں کول ہیگا ای۔ ہر طرح دا، ہر طرح دا دیسن آپاں نوں۔ او تے ہر طرح دا تے توں لبھنا نکے قد والی۔ نہ، ایہہ وڈی لبھ جاوے، ٹکر پکاون والی ہووے، اپنی ٹینشن کوئی۔ اچھا جی۔ ہاں۔ یا تھلے انہاں دا لکھیا کھلا نمبر، مڑ آپاں چلیے نا او شہر اوندے کول۔ چلیے، فون کر۔ آ تھلے نمبر ای تے آپاں ایندے تے کرنے فون تے اوندے کول چلے جانے آں، بلکہ فون تے تے ٹالا مٹولا کرن گے، فیساں دسن گے۔ آپاں ڈائریکٹ چلیے دتو دے دفتر۔ چل آ جا۔ آ جا۔ تے چل کے جیہڑا اوتھے رولا نہ پاویں، میں ساری گل کرنی ہے۔ میں بولدا ہی نہیں ہاں۔ بس ٹھیک ہے، آ جا، آ جا، آ جا۔ ایتھے یار، او تہاڈے مطلب the number ہا۔ سادھو کی منڈی نہیں ہے، اوتھے یار اک رشتہ بڑا ہا، اوندے بارے میں تہاڈی گل کیتی آئی۔ آئے او تیرا بھائی جیندا رشتہ کرانا ہے؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا۔ ہاں، اے کھڑا ہویا نمبر۔ ہاں، پر فون کرن توں پہلے گل ساری مکا لئی جاوے تے او بہتر ہے۔ ہاں جی، ہاں جی۔ اے تیرا بھائی کوئی پڑھیا ہویا ہے؟ تھوڑا بہتا پڑھیا ہویا جی۔ اچھا، اچھا۔ تھوڑا وی ہے تے بہتا وی ہے۔ ہاں جی۔ مڑ تے بہوں پڑھیا ہویا۔ ہیں؟ ہاں جی۔ اوئے عثمان چاند، اے اپنے پتر گاہک نے، انہاں واسطے کوئی چاہ پانی the order کر کے آ، چل جا گھر چاہ آکھ کے آ۔ ہاں، جیہڑیاں ساریاں گلاں نے، سارے معاملات، او پہلے طے ہو جان تاں بہتر ہوندا ہے، کیونکہ لڑکی والیاں دی جتنی انفارمیشن ہے، او میرے کول موجود ہے، ٹھیک ہے؟ تے منڈے تہاڈے دی میں پڑھائی وغیرہ اس لئی پچھ رہیا بھئی میں انہاں نوں دسنا ہے۔ جدوں انہاں نے سانوں فون کرنا ہے نا کہ منڈے دی عمر کی ہے، منڈے دا قد کی ہے، منڈے دا رہن سہن، اوندی تعلیم، او کم کی کردا، تے فیر ایہہ ساری چیزاں، ایہہ نہ سمجھنا کہ میں اپنے لئی پچھ رہیا، ایہہ رشتے دی ریکوائرمنٹ ہوندیاں نے پیاریو۔ کوئی نا رشتہ جیہڑا چنگا جیہا، اسی منڈے دا رشتہ لینا ہے، تے وکھا دیو۔ جیہڑی تہاڈی شرائط ہے نا، اسی منن نوں تیار ہاں، پر رشتہ ساڈا کراؤ۔ جو تسی لو گے، تہانوں دیواں گے۔ ایہہ گل ہوئی نا۔ ویکھو جی، سانوں فیس دی کوئی جلدی کوئی نہیں، ساڈی ریکوائرمنٹ ہے بھئی 10,000 روپیہ تسی سانوں پہلے دینا، ہاں جی، تے 10,000 روپیہ تسی سانوں رشتے توں بعد دینا۔ ہاں جی، تے جیہڑا دتو میرج کراون والا ہے، اج تک ایتھوں کوئی کوارا بچ کے نہیں گیا۔ سمجھ آ گئی گل؟ رشتہ تہانوں دیاں گے فٹافٹ، فٹافٹ، فٹافٹ۔ بس جیہڑے پیسے نے تسی جٹا جٹ، جٹا جٹ، جٹا جٹ، ایہہ ایس جیب وچ پا دینے نے۔ تے ایہہ لڑکی والے نے، آپاں انہاں نوں ہنے فون کر دینے آں کہ بھائی تہاڈے واسطے لڑکا سوہنا سنکھا چٹا گورا آ گیا، لبھ گیا، پڑھیا لکھیا کاروباری منڈا۔ ہاں جی؟ ہاں جی۔ تے تسی آ جاؤ، بس آپاں تہاڈا جیہڑی گل بات کرا دینے آں، سوئی چ دھاگا پا دیاں گے، ٹینشن وچ نہیں رہنا۔ ہاں، تے باقی تسی ہن ٹینشن فری پیکج لا لو، ٹھیک ہو گیا۔ بس ہک ادھ دن دے وچ میں کڑی آلیاں نوں بلا لینا تے تہاڈی ایدوں اودوں نظر مرا دینے آں، کم ختم ہو گیا۔ ہاں جی، تسی بے فکر ہو کے جاؤ۔ ہاں، میں ذرا انہاں نال گل کر لینا۔ ہاں، اے تاں ہو گیا ماموں کانجن آلیاں دا رشتہ، تے اے ہو گیا سلونی چال آلیاں دا۔ او بھائی وسیم دا۔ او یار، اے دو گھراں دے رشتے وکھانے آن تے تاں فٹافٹ مالو آنا ہا۔ ایہدے چ میں کیوں لیٹ کر دتی؟ انہاں نوں ہنے بلانے آں۔ ہاں جی، ایں تے فیر ٹک ہی نہیں لگدی، کم کرن نال ہوندے نے دتو بھرا۔ اے وی اوکے ہو گیا۔ اے چیکو دین۔ السلام علیکم دتو بھرا۔ وعلیکم السلام۔ کی حال ہے سر، ٹھیک ہو؟ او ٹھیک ہاں شوکی جگاڑیے، کی حال نے؟ ٹھیک ٹھاک، اپڑ گئے، اپڑ گئے آ دتو بھرا۔ اچھا، ایویں گل کردا میں رشتے آنا، کراں۔ ایویں آنا بھئی مینوں پتہ کونی۔ بھائی جی، کی حال ہے؟ ہاں ہاں، ٹھیک ہاں شوکی بھرا، توں سنا۔ واہ جی واہ، ساڈے ساہیوال دے وچ جیہڑا رشتے کران والا دفتر کھلیا ہویا ہے تے اینوں پتہ ہی کونی آ، چٹکی میرا شاگردو۔ ہاں۔ اے چٹکی نوں۔ اے چٹکی، اوہو۔ ہتھ بھارا ہے، پر کوئی گل نہیں، برداشت کریں، تیرا کم کرانا ہے۔ ہاں، حکم کرو، کیویں آئے ہو؟ آ دادا جی، اخبار دے وچ، آ رسالے دے وچ پڑھیا بھئی تہاڈے دفتر the address لکھیا ہویا سی، آ ویکھو آ۔ ہاں ہاں ہاں، او دتا۔ دتا، ایڈ دتا ہویا جی۔ بالکل، بالکل، بالکل۔ تے آ جیہڑا میرا یار تے میرا شاگردو، ہاں ہاں۔ ایہہ میرا شاگرد خاص ہے تے ایندا چاہیدا رشتہ تے مال وڈا۔ میں نا چٹکی ایندا ناں ہے۔ اچھا۔ ہاں جی۔ پر یار، ایندا قد چھوٹا ہے، ایندا رشتہ مشکل ہونا ہے یار، شوکی بھائی۔ آ دتو بھرا، جویں توں آکھسیں میں اوویں تینوں لنگر پانی مل جاسی تیرے معاملات دا۔ تے کڑی کوئی سوہنی جیہی دے تے شہرن کوئی دے، VIP۔ Face نا رجا دیساں۔ ہاں، ویکھ۔ جیباں فل۔ آ جذبات چیک کر۔ اوہو، شوکی بھائی، او تیریاں گلاں صحیح نے، توں قابل احترام ہے، میں تیری عزت کرنا، ٹھیک ہے نا؟ لیکن ہن ایہہ چھوٹا جیہا دولہا جیہا ویکھنا ہے، انہاں نے منع کر دینا، کون اینوں دھی دیندا؟ اوکھی گل بھائی، اوکھی، نہ، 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 نہ۔ نہیں، نہیں، نہیں۔ آ دتو بھرا، تیرا دفتر ہے، تیرے کول طرح طرح دے رشتے آندے نے، توں میاں ایہہ جیہڑی ہے بجھارت، اینوں میاں اگاں کر، اوکے، مہربانی، کیونکہ ہور کوئی بندہ ہوندا تے آپاں والا ٹالا کرنے۔ میرا شاگردو ہے خاص، ایندا ناں ہے چٹکی۔ تے چٹکی چ کم کر دے میاں، تینوں تیری فیس دے دینی ہے۔ باؤ، میں کوئی نہیں۔ اوہو، ہلکا ہویا کھلا۔ جا، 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 کیتی جانا۔ او تیری گل ٹوری کھلا، میں کوئی آدھی گل کرن آیا؟ صبر کر، ایڈی کو تیری جوانی ہے، او وی پٹاکے، پٹاکے، پٹاکے پئی ماردی۔ صبر کر جا، صبر کر جا، ہنے آپاں کوئی لین دین کر کے تے کر لینے کم۔ ٹھیک ہو گیا۔ اوہو، دفتر دا ماحول خراب نہ کرو۔ شوکی یار، تینوں پتہ ہے، اگے میں چیکو دیندار دی شادی کرائی آئی قلعیاں والے۔ اوندے لئی میرا 3000 روپیہ بقایا رہندا ہے۔ ہاں جی، تے ایہہ وی او چیکو جتنا ہی ایہہ ہے۔ اللہ دے بندیا، تسی کل نوں پورے پیسے تاں دیندے نہیں ہو۔ شادیاں دی جلدی ہوندی ہے، ویکھ نا جیویں دانا بڑکدا ہے، انج تیرا بھرا بڑکدا پیا تے تیرے گل پوندا پیا۔ ہاں جی، اینوں کوئی سمجھا، میرے دفتر دا ماحول خراب نہ کرو۔ ہاں۔ باؤ۔ ہاں۔ جیہڑی گل ٹردے پئے نے، پہلے او ٹورو نا۔ ہاں، ہن نال ہی رشتہ کرانا سی تے باؤ باؤ کر رہیا۔ ہیں؟ ویکھ تے سہی ایندا۔ استاد آں تیرا، باؤ نہیں آں، باؤ باؤ نہ کر۔ گل سن، کر لینے آں، توں مٹھ رکھ، آرام کر۔ اوہنے مال زیادہ لینا، کیونکہ تیرے قد دا بڑا سسٹم چلیا کھلا۔ ایہہ گٹھ نوں رہ گیا، شاگردو آ، تینوں میں آکھیا سی کجھ کھادا پیتا کر۔ آ دتو بھرا، ہاں۔ آ میاں مہربانی کر، تینوں مال تیری مرضی دا دینے آں، روپیہ لکھ بھاویں لے لے، پر کڑی کوئی شہرن دے۔ بنے، بنے، کم بنے۔ ہاں جی، لکھ روپیہ۔ او یار، فیر دیکھو نا۔ ہاں۔ ایہہ ہن توں بھائی ہیں۔ ہاں۔ ایہہ ساریاں چیزاں تے اللہ ترسیاں تے ایہہ کرنیاں پوندیاں نے۔ ایہہ وی ساڈا بھائی ہے، ایسا کوئی مسئلہ نہیں۔ مہربانی، مہربانی۔ تے ایہہ جیہڑے لکھ روپے والی گل کیتی نے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ پہلے دیسو کہ بعد؟ میں آنا جی پہلے، پہلے۔ ہاں، پہلے جی، پہلے، پہلے۔ لے، کم بن گئے، روپیہ بڑی چیز ہے۔ اے چیکو دا 3000 وی معاف کر دئیے۔ او دفع کرو اونوں۔ اے لکھ والا ذرا پہلے کم اوکے کریے۔ ہاں۔ اچھا، مینوں ایہہ دسو بھئی کوئی پڑھیا پڑھیا وی ہے؟ بالکل جی، آ ساڈے ساہیوال توں لے کے گوجرانوالے تک سارے بورڈ پڑھیا ہویا۔ سارے بورڈ؟ سارے۔ اچھا۔ اینا پڑھا لکھا، اینا پڑھا لکھا۔ تے پڑھیا تاں ہو گیا سارے بورڈ۔ ہاں۔ تے لکھیا کنا اک؟ اینوں کئی واری لکھیا، کئی واری لکھیا، اینوں آدھا نہیں لکھیا سمجھ آندی، اینا لکھیا۔ اوئے مطلب او کہ دتو بھرا تھوڑا جیہا پڑھیا ہویا ہے، کیونکہ فیر کم کار ہویا نا ساڈا باہر، سبزیاں سبزیاں گڈیاں ہوئیاں نیں۔ ہاں، ہاں۔ اوہ وی مڑ سنبھالنے ہوندے نیں تے سارا ایہہ شاگردو ای سنبھالدا۔ اچھا، کاروباری اے۔ اوہ لے، کاروباری۔ 8 کلے دوانے گڈے ہوئے نیں۔ اچھا۔ ہاں۔ اوہ کسے ہور دے تے ایہدے کھاتے نہیں گڈے؟ او نہیں، نہیں، اپنے، اپنے، میرے تے استادو ماہی دے تے شاگردو ماہی دوواں دے۔ حالانکہ آپ ایہہ دوانے اک جیڈا اے۔ ہاں، ایویں، ایویں، ایویں۔ کلو ٹماٹراں دا۔ واہ، پورا کلہ ٹماٹراں دا۔ ٹماٹر دا کی ریٹ اے؟ اوہ چگ لینا سارے۔ لے، میں لیبر تے اتھے کھلو کے آئی۔ ہاں، کم کرو۔ ویکھ۔ چودھری بن کے۔ ہاں۔ نہیں، نہیں، مینوں نظر آ رہیا اے۔ ہاں جی۔ ایہدے چ گٹس ہے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ شادی ایہہ کرا سکدا اے۔ ٹھیک ہو گیا، اس طرح کرنے آں۔ ہاں جی۔ بھئی تسی لکھ روپیہ جمع کرا دیو۔ ہاں۔ تے اک ہے کڑی۔ ہاں۔ شہر دی چٹی گوری جیویں مکھن نہیں ہوندی۔ اچھا جی۔ ہاں، تے رکھی ہوئی میں اسے گل دی پر۔ اے چٹکی۔ ہاں جی۔ شاگردو، میری سن لے گل، ایہہ بڑی وڈی قربانی اے۔ اچھا۔ ایہہ تیرا استادن ماہی دے رہی روپیہ لکھ، پوری کاپی۔ تینوں پتہ دو واری تھک لانی پیندی پیسے نوں، تاں لکھ گنیندا۔ ایہہ نہ ہووے برباد کر دیویں۔ نہیں، نہیں، ٹینشن نہیں لینی۔ اوہو، ایہہ تھکاں والے پیسے مینوں نہیں دینے، سمجھ آئی نا؟ برائے مہربانی تھکاں والے پیسے نہیں میں لینے۔ ہاں، میں پہلے تہانوں دسدا پیا۔ آ دتو بھرا، نہیں میں دیندے تھکاں والے، میں پریشان ہاں۔ میرے کہن دا مقصد اے بھئی پانی پونی لا کے دو واری گننا پیندا اے۔ ویکھیں، لکھ روپیے دی گیم۔ جدوں لکھ گنیندا نا، دل نہیں رک پوندا، تھک تاں نکلدی اے۔ ہاں، سمجھیا کر۔ بالکل، بالکل۔ لے دتو بھرا، منٹ مار میاں، تساں اوکے کرا ساڈا کم۔ اوہو یار، رولا چھڈو۔ ہاں جی۔ پیسے نوں تھک نہیں لانی۔ ہاں۔ بس ایہی ساڈی شرط اے۔ ہاں۔ تے تسی اس طرح کرو بھئی، میں تہانوں اپنا اکاؤنٹ نمبر دینا، اوہدے وچ تسی لکھ روپے ٹاں کر کے لواؤ۔ ہاں جی۔ بینک؟ ہاں، تے لے، ٹھیک اے۔ ٹھیک ہو گیا۔ تے ہاں۔ جیہڑا اے نا رشتہ، ہاں۔ رشتہ کل ای تسی میرے کول آ جانا، میں کوئی گل بات کر لاں گا، ہاں جی۔ بس چنگی کڑی ہووے، چنگی سوہنی شہرن۔ ایہہ کارڈ اے میرا شادی والا۔ دیو، دیو۔ تے ایہدے اُتے میں تہانوں لکھ کے نا، ہاں، اپنا اکاؤنٹ نمبر دیندا پیا۔ ٹھیک اے۔ ایہہ میرے ناں دا ای اکاؤنٹ اے جی۔ بس ٹھیک اے۔ ٹھیک ہو گیا۔ اس اکاؤنٹ جناب تسی ٹرانسفر کر دینے نیں، نال آہ میرا کارڈ تسی کول رکھنا اے۔ ہاں، تے ٹھیک اے۔ کل میں تہانوں کراں گا فون۔ جی، جی۔ ٹھیک ہو گیا؟ ہاں جی۔ اوہدے مطابق تسی آ جانا، کڑی میں تہانوں نظر مرا دیاں۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ ہاں جی۔ اک وڈا کاروبار، وڈا دفتر، ڈائریکٹ اکاؤنٹ وچ ای۔ چنگا دتو بھرا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ مہربانی، مہربانی۔ السلام علیکم۔ رشتہ خراب کرنا۔ ملن ای لگ گیا، ملن ای لگ گیا۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے پتر۔ اگاں آ جاندا، ڈیڈھ پوڑن لگ گیا۔ کیا بات اے، بیٹھے بٹھائے لکھ روپیہ۔ اوہ چیکو والے 3000 نوں ای پراں بگا مار۔ ہاں جی، اوتھے وڈی دیہاڑی اے، لکھ روپے دی دیہاڑی اے۔ ایہنوں انج کر کے لا چلنا۔ ہائے، چل کے گل کرنا اوہناں دی، چھوہر دا وی کدے ای نہیں پیا ہوندا، ایہہ تاں مینوں پتہ اے نا۔ تے اوہناں دا، ایہناں دا پیچ اپ کرا کے لکھ روپیہ کما کے جیب وچ پا، وڈی دیہاڑی لا چوڑی، اٹھ جا۔ ہاں میرے بھرا، میں کپڑے دھو لئے نیں تے ہن مینوں کمرے چ چھڈ آ، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ہور باجی، ہن تینوں بٹھاواں؟ ایتھے بہہ جا۔ ایتھے؟ ایتھے بہہ جا۔ ہاں، مینیا بیٹھا ایں؟ بیٹھا۔ دتو بھرا۔ میں تیرا آپ دا دتو بھرا، لوکاں دے گھر آباد کرن والا تے شاد کرن والا۔ ایتھے ذرا تشریف دا ٹوکرا لایا۔ ہاں دتو بھرا، کی حال اے؟ ہاں، ٹھیک اے۔ ٹھیک اے۔ اچھا، گل اس طرح اے بھئی تینوں ای پتہ اے تے مینوں ای پتہ اے بھئی بھین تیری نوں کوئی نہیں وکھیندا۔ ہاں بابا۔ ہیں؟ ہاں۔ اک رشتہ آیا اے میرے کول، چھوہر کم دھندا کرن والا، بہت فٹ فاٹ اے۔ ہاں باؤ۔ ہیں؟ تے انج کریے بھئی تیری بھین دا رشتہ کروا دئیے مڑ۔ گل تاں چنگی بھرا۔ ہیں؟ گل تاں چنگی اے۔ مڑ اس طرح کر، جی۔ بھئی میں اوہناں نوں سدا لینا۔ ہاں، آپاں اک کم کرنا بھئی اوہناں نوں پتہ نہ لگے بھئی تیری بھین نوں کوئی نہیں وکھیندا۔ جدوں نکاح نکو ہو جاسی، میں نکاح نامے تے شرطاں شرطاں ہر شے لکھ لئی، ہیں؟ اس توں پچھے پتہ لگ وی جاوے، ہیں؟ تاں آپاں بنھاں گے وی انج کر کے بھئی اوہ آپاں نال کوئی کسے قسم دی حرکت نہیں کر سکن۔ ٹھیک اے دتو بھرا۔ ہیں؟ ٹھیک اے۔ ہن توں ذرا سکون کر تے میں اوہناں نوں نا مطمئن کر کے لے آؤنا۔ ٹھیک اے۔ تے میری فیس نہ بھلیں پیا، میں تینوں دسدا پیا۔ نہیں بھلدا پیا۔ ہاں، تسی ہن بہو تے میں اوہناں نوں لے آؤنا، ہاں؟ ٹھیک اے باؤ۔ میں مڑ منجیاں منجیاں کٹھیاں کر لواں، میری بھین، پراہنے آمدے پئے۔ ٹھیک اے؟ ٹھیک۔ ہاں۔ ہاں، آ جا، آ جا شوقی بھرا۔ آ ویکھیں نا۔ آہ گھر اے۔ اوئے، آہ گھر اے، تیرے بھرا نوں اسے واسطے تیار کر کے لے آندا اے۔ ہاں۔ بھئی ایندا پرا فٹافٹ نا جبڑ کٹیتا ہووے۔ ہاں، دستی۔ ہاں، کیونکہ جتھوں دولا شروع ہوندا اے، اوتھے تے مک جاندا اے۔ اک دتو بھرا کم ای۔ ہاں؟ تینوں جیہڑے پیسے دئیے نا، توں حق حلال کرنا، توں گوڈا۔ اوہ چپ، اوہ چپ بھائی، چپ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ امین بھائی، کی حال اے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ ہاں بھائی، شوقی جگاڑیا۔ السلام علیکم۔ اے، آ دولہا۔ ہاں جی، آ دولہا۔ بہو، بہو، بہو۔ ہاں، تسی بیٹھو جی، بیٹھو۔ بہو، بہو۔ بیٹھو جی، بیٹھو، بیٹھو۔ ہاں۔ ایدھر آ جاؤ جی، ایدھر بہو۔ اوہو، کوئی گل نہیں۔ بہو، بہو، بہو۔ واہ جی واہ، پہنچ گئے آں۔ ایویں پریشان ہوندا پیا۔ اللہ دی مہربانی نال سب کچھ ٹھیک ٹھیک ہو رہیا۔ ہاں جی۔ ہاں جی۔ اے دولہا اسی رنگ کرایا، ٹینشن نہ لے۔ ہاں جی۔ ہاں۔ او بھائی امین، جلدی کر، توں لے آ کڑی نوں۔ تے میں مولوی نوں وی فون کیتا ہویا اے۔ اے تہاڈا سارا کم جیہڑا اے نا، اے میں فٹافٹ تے ٹکا ٹک کر رہیا۔ ہاں جی۔ ٹھیک اے دتو بھرا، ٹھیک اے، ٹھیک اے دتو بھرا، میں ہنے لے آنا۔ صحیح کہہ رہے ہو دتو بھرا، صحیح۔ ہاں، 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 جا، جا، جا۔ ٹھیک اے۔ اوئے، میں مولوی دا انتظام پہلے کیتا ہویا، میں کہیا ایس نا، ایس لعنتی نوں ویکھ کے مکر ہی نہ جاویں۔ چنگا کیتا چاچا، چنگا کیتا جی، ہیں؟ مولوی جیہڑا اے، مولوی یا آونا اے، آپاں ایندا فوری قبول اے، قبول اے، قبول اے کر کے، ہیں؟ تے بھائی فیر میری ذمہ داری ختم اے۔ ختم جی، ختم، ختم۔ ہاں جی۔ ہاں بھئی، ٹھیک اے۔ ٹھیک اے، منظور اے۔ کم مکا۔ کڑی وی تہانوں دینی اے وکھا کے۔ ہاں، لے، اک نمبر کم۔ تہاڈے سامنے سب کچھ، تے بعد دی ذمہ داری دتو بھرا دی کوئی نہیں۔ میں ٹھیک ہو گیا جناب، اک نمبر کم کردا ای دتو۔ ہاں۔ ایویں نہیں دفتر چل رہیا۔ او، آ آیا کھلوتا اے مولوی وی۔ واہ جی واہ۔ آؤ، آؤ مولوی صاحب، بیٹھو، بیٹھو۔ دستی کم۔ بسم اللہ، بسم اللہ۔ واہ جی یار۔ ایتھے۔ دتو صاحب، ارجنٹ کم کیتا جی۔ یار، میں ٹیلی فون کیتا ہویا اے، ایہہ کم جتنا جلدی ہو جاوے اتنا چنگا اے شوقی بھرا، سمجھیا کر۔ ہاں۔ اوہو، اے لاندے نیں نا، اے مولوی صاحب، تسی ایتھے ہو جاؤ، مڑ تسی قابل عزت ہو نا۔ آ آ گئی کڑی۔ ہاں، آ چھڈ دے یار، میں آپے بہا لینا۔ ایتھے بہہ جا کڑیے، ایتھے۔ اے، ایتھے۔ او یار، تاں ہی چ رکھو۔ کتے بلے دی پاروں نا بڑا نال سوٹنا ہوندا بئی۔ کوئی کتا بلا اگوں آ جاندا تے اوہنوں مار لیا، ہیں؟ استاد شوقی دے نال تاں ڈانگ اے، خیر عینک ہی لگی ہوئی اے۔ آ دتو پیا آہندا بئی کتے بلے توں کوئی گل اے، عینک ویسے شہرنی جو توں آکھی سی۔ ہاں۔ چشمہ چشمہ لائی پھردی اے۔ اچھا، اچھا۔ ہاں، شہرن اے نا۔ گھر جا کے لوا دیویں۔ ہاں بھائی امین، آ دولہا بیٹھا تہاڈے سامنے، تہانوں تاں کوئی اعتراض نہیں؟ کوئی اعتراض نہیں بھرا دتو۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ہاں، شوقی بھرا تے چٹکی۔ آ چھوہر نیں، ویکھ لو، مکھناں دی پلی ہوئی چٹی گوری، ہیں؟ تہانوں ہن ایندے تے کوئی اعتراض ہے تاں مینوں دس دیو۔ نہ جی نہ، کوئی اعتراض نہیں، سوہنی اے، سوہنی، ماشاءاللہ، کیا بات اے، ہاں۔ سبحان اللہ۔ نالے مڑ اگلی گل توں سمجھنا اے، اگلی گل تیری جیب وچ اے، ہن دولہا تے مڑ ویکھ لے، میں میں آہنا جناب، کیا بات، کیا بات اے۔ واہ، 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 واہ۔ کرو جی، تسی اپنا نکاح شروع کراؤ۔ ہاں، مولوی صاحب، اج تہاڈی طلاقاں توں جان چھٹ گئی تے انہاں دا قبول کروا دیو۔ جی۔ ہاں جی۔ کرا دے۔ فیر نکاح پڑھی گیا تے ہتھ چا کے دعا منگو چا، اللہ کرے انہاں دا نکاح کامیاب ہو۔ جی، جی، آمین جی، آمین، آمین جی، آمین۔ آمین۔ آمین جی، آمین۔ کوئی منہ مٹھا شٹھا کوئی پروگرام کیتا ای کوئی؟ کیتا اے حاجی، آ مٹھیائی لے آیا بھیڑیا۔ چٹکی، میرے یار دا ویاہ، مٹھیائیاں چلن گیاں، رس گلے پورے گولڑہ شریف والیاں دیاں۔ ہائے، ہائے۔ آ ویکھو، اے بسم اللہ، بسم اللہ۔ آ چک لے دولہے راجا۔ پہلے میں کڑی دا منہ مٹھا کرانا اے۔ ہاں، واہ جی واہ۔ ہائے صدقے جاواں، ہائے۔ لو مولوی صاحب، تسی وی۔ واہ، واہ، انھے واہ۔ انھے واہ۔ واہ جی واہ۔ کیا بات۔ آ کڑی وی کھانی اے۔ ایہہ ہتھ لواندا اے آپ، اوہ پتہ نہیں۔ اوہ سنگدی اے، سنگدی اے۔ آپاں نویں نویں آں نا۔ ہاں۔ چلو تے بہہ جاؤ حاجی صاحب، پچھے بہو۔ پچھے بہو، بہو۔ اس طرح اے بئی تہاڈی وداعی ہو گئی۔ تسی بھائی جی ہن لے جاؤ کڑی، اللہ تہانوں وسدیاں کھڑدیاں رکھے۔ ہاں جی۔ ہاں۔ ٹھیک اے دتو بھرا، ٹھیک اے۔ ٹھیک اے۔ بسم اللہ، اٹھو جی دولہا جی۔ آیو۔ آؤ جی دلہن جی۔ اٹھی کڑیے، اٹھی۔ اٹھاؤ، اٹھاؤ اینوں۔ بسم اللہ۔ چنگا بھائی۔ ہاں، ٹھیک اے مولوی صاحب، تہاڈی مہربانی۔ مہربانی۔ اے نا، جاہلا، اپنی بیگم دا ہتھ پھڑ کے ٹری دا اے۔ ہاں، ہتھ پھڑ کے۔ اوئے، ویاہ کدے زندگی چ اگے کیتا ہووے کسے دا، ویکھیا ہووے تاں۔ اللہ دے حوالے، اللہ دے حوالے۔ آؤ جی، آؤ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ لے بھئی شاگردو۔ ہاں جی۔ تیرا آ گیا کمرہ۔ اچھا۔ آ مسہری مسوری میں سجا دتی اے۔ اچھا۔ تے بسم اللہ کر کے اپنے کمرے چ داخل ہو جاؤ نا۔ آ جاؤ، بسم اللہ، بسم اللہ۔ آ جاؤ، آ جاؤ۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ ایتھے بہہ۔ آ سراندی والے منے بائی the توں۔ ایتھے بہو۔ ہاں۔ لے ہن میں چلیا، مینوں اجازت اے؟ اجازت اے۔ چنگا، اوکے۔ ہور اللہ دی بندی سنا۔ عینک تاں لا۔ نہیں، نہیں، عینک نہیں لانی۔ او کچھ نہیں ہوندا، لا ویکھ میں پھل بوٹے تے آ ویکھ بھلا کڈی منجی پھلاں نال سجائی اے، کر لا تے سہی۔ ہیں، ایتھے۔ سدھی ہو باؤ۔ ہائے، ایہہ تاں نہیں پٹھے کیتی کھلی، اکھاں ہی جھمکی جاندی۔ کی ہویا ای؟ سیری تاں ویکھ جیہڑی میں سجائی اے۔ اچھا، کی میں سمیری تیری ویکھاں، کی ویکھاں؟ میری توں عینک ہی لاہ دتی، مینوں تاں کوئی نظر ہی نہیں آ رہیا۔ ہائے، توں انھی ایں؟ ہاں، میں انھی ہاں۔ اوئے آ لے، اوئے، اوئے، مینوں تاں دتو نے انھی سمانی دتی، لکھ روپیہ وی گیا، مر گیا، میری زمین وی گئی تے لکھ روپیہ وی گیا۔ تیری مصیبت گل پے گئی اے۔ اوئے آ لے، اوئے میں مر گیا، دتو میرے نال کیتی اے، تینوں اللہ پچھے ہویا۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔ شکریہ۔